سارے قبیلیاں دے لوگ بے ساری رات گزر گئی حرم کعبہ دے اندر بے کے انتظار کیتا جا رہا ہے صبح کون آوے گا جڑا آ کے فیصلہ کرے گا جملہ سنو گے تڑپ جاؤ گے ساری رات نہ حرم کعبہ دے اندر گزار دیتی صبح سرگی دا ویلا ہویا کعبے دے مین گیٹ چوں ایک جوان آ رہے عمر 35 سال ہے آمینہ دا لال کون دے والی کامے دے مین گیٹ چوں یار ولید بن مغیرہ کہنے لگا کملی والے فیصلہ کر دیں گے پتھر کنے رکھنا ہے میرے آقا چل کے قریب ہے کون دے والی فرمایا کام کیوں روکے آنے عرض کی تھی کملی والے آئے چار قبیلے والے پہ لڑ دینے حجر اسود کا پتھر یسی رکھنا ہے سونے ذرا فیصلہ کرے آجے پتھر کنے رکھنا ہے تیرے تے میرے نبی نے اپنی چادر مبارک نو اینج کر کے بچھا دیتا میرے آقا نے پتھر چوک کے اپنی چادر تے رکھیا میرے آقا نے فرمایا قبیلے بھی چار میں چادر دے کونے بھی چار میں میرے آقا نے فرمایا ہر قبیلے دا ایک ایک سردار آجے ایک ایک چادر دا کونا پکڑ کے پتھر قریب لے جاؤ اینا چادر دا کونا پکڑیا پتھر لے کے بیت اللہ دی دیوار دے قریب ہے اینا قریب آگے پھر رولا پالیا پتھر چوک کے کون رکھے گا ولید بن مغیرہ کے لگا سارے چوپ کر جاؤ جنہیں چوک کے چادر دے رکھے چوک کے بیت اللہ دی دیوار تے بھی کملی والے آپ ہی رکھ لیں بیت اللہ شریف دی دیوار تے بھی کون رکھے گا کملی والے آقا میرے نبی نے ید اللہ والے ہتھاں دے نانا حجر اسود نو چکیا تے چوکے نہ خانہ کعبہ دی دیوار دے اندر لگایا یہ تعمیر میرے نبی بھی بیت اللہ دی کی تھی قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ احباب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا قرآن پاک دی اس آیہ کریمہ دے اندر اللہ کریم نے بیت اللہ دی عظمت نو بیان فرمایا خانہ کعبہ دی عظمت نو خالق کائنات بیان فرمایا فرمایا ان اول بیت وضع للناس فرمایا لوگاں واسطے جڑا سب تو پہلا گھر وعدہ کیتا گیا بنایا گیا للذی ببکۃ مبارکہ فرمایا او مکہ دے اندر وہدن للعالمین تے عالمین واسطے او دے اندر ہدایت ہے مکہ شریف دی شان ہے کہ انہوں اللہ نے اپنا گھر رکھے ہے سادہ دی مثال دینا چاہنا جی دی نسبت اللہ نہ لو دے جنہوں اللہ اپنا بنا لوے اپنا بنا کے تے لوگ ہمیچوں اللہ کریم او دی عظمت علیحدہ کرنا چاہتا ہے مثال دے طور تے ماں بھی اللہ دا بندہ تسی بھی اللہ دے بندے ہو قبلہ حضرت صاحب بھی اللہ دے بندے مفتی صاحب بھی اللہ دے بندے پر قرآن پڑھ کے دیکھو کچھ بندیاں دا ذکر ہے جنہاں نو رب کہندا ہے کہ آپ میرے بندے نے انج نہیں بول لیندے ہو پر ڈنڈی نہ مارو سبحان اللہ فرماؤ گے کچھ وہ بھی ہیں نے جنہاں نو اللہ عباد الرحمن کہہ کے فرماتا ہے اے میرے نے کچھ وہ بھی نے جنہاں نو اللہ فرماتا ہے اللہ ان اولیاء اے بھی میرے نے یعنی بندے تے سارے ہی اللہ دے نے تے کچھ بندیاں نو اللہ اپنے خاص نسبت دے کے اپنے نال کہندا آ بھی میرے نے آ بھی میرے نے ہے نا سارے ہی اللہ دے پر جنہ دی نسبت اللہ اپنے نال کرے وہ تیرے میرے ورگے نہیں وہ تیرے میرے ورگے کیونکہ انہاں دی نسبت اللہ اپنے نال کی تھی ہے مسجد بھی اللہ دا گھر ہے لیکن بیت اللہ شریف دا مقام تے شان کی ہے کہ جنہوں اللہ فرما دے کہ اے میرا گھر ہے بیت اللہ دی نسبت اللہ نے اپنے ول کی تھی بیت اللہ دی نسبت اپنے نال جوڑنی فرمائے اے میرا گھر ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء اہل سنت علماء اہل سنت علماء اہل سنت ماشاءاللہ
خوش قسمتی خطیب پاکستان، خطیب اہل سنت، سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا پیر محمد مشتاق رضوی صاحب دامت برکاتہم العالیہ، آپ دے نال نال عالم بعمل حضرت علامہ مولانا حافظ محمد عمران صاحب اتاری دامت برکاتہم العالیہ، آپ دے نال نال حضرت علامہ مولانا محمد ظہیر الحسن صاحب دامت برکاتہم العالیہ، اور نال نال عالم بعمل دائی فکر رضا صوفی باصفا حضرت علامہ مولانا مفتی محمد نوید صاحب سیفی دامت برکاتہم العالیہ، اللہ کریم علماء حقہ دا سایہ تادیر قائم و دائم فرمائے۔ تو عزیزان گرامی قدر میں بات کر رہے ہیں کہ بندیاں وچوں او بندے خاص ہو گئے کہ جنہ دی نسبت اللہ نے اپنے نہ جوڑ لئی۔ مسجد بھی اللہ دا گھر پر بیت اللہ دا مقام کیے کہ جنہوں اللہ فرما دے کہ اے میرا گھر ہے۔ تو بیت اللہ دی تعمیر اللہ کریم نے سب تو پہلے ملائکہ دے فرشتیاں کو لو کرائی، پھر بیت اللہ شریف نو اللہ کریم نے حضرت آدم علیہ السلام نو حکم فرمایا، تو اللہ دے حکم تے حضرت آدم علیہ السلام نے اللہ دا گھر خانہ کعبہ تعمیر کیتا۔ حضرت آدم علیہ السلام تو بعد اللہ کریم نے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے حکم فرمایا، تو اللہ دے حکم تے حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دے گھر خانہ کعبہ نو بنایا۔ اس سارے دور بڑے حسین ہیں، گھر رب دا بنان والے رب دے بندے، پر ایمانداری نہ دوسو او مندر کیسا ہوئے گا، گھر رب دا بندہ ہوئے گا، بنان والا آمینہ دلال ہوئے گا۔ کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم کے دور مبارک دے اندر بھی خانہ کعبہ نو تعمیر کیتا گیا۔ سب تو پہلے اللہ کریم نے ملائکہ نو حکم دیتا، فرمائے جتھے آسمانہ تے بیت المعمور ہے دے این مطابق زمین تے جا کے بیت اللہ شریف نو بنا دیو۔ ملائکہ نے آ کے خانہ کعبہ نو بنایا، بیت اللہ نو بنایا۔ جتھے بیت اللہ جتھے خانہ کعبہ ہے دے این مطابق آسمانہ تے بیت المعمور ہے۔ آسمانہ تے ملائکہ نے بیت المعمور دا طواف کیتا، اللہ نو فرشتیاں دی ادا پسند آئی۔ اللہ فرمائے تسی بیت المعمور دا طواف کیتا ہے، میں تو ہاڈے تے راضی ہاں۔ زمین تے جا کے ادھے این مطابق نیچے بیت اللہ بنا دیو۔ جڑا آدم علیہ السلام دا امتی آ کے خانہ کعبہ دا طواف کرے گا، میں اودے تے بھی راضی ہو جاواں گا۔ اولاد آدم دا جڑا فرد بھی جا کے میرے گھر دا طواف کرے گا، میں اودے تے راضی ہوواں گا۔ اللہ کریم نے ملائکہ نو حکم دیتا، زمین تے آ کے بیت اللہ شریف نو بنایا گیا۔ پھر حضرت آدم علیہ نبی علیہ السلام نو بھی اللہ کریم نے حکم دیتا کہ تسی نویں سرے تو خانہ کعبہ نو بناؤ۔ حضرت آدم علیہ نبی علیہ السلام نے بھی اللہ دے گھر نو تعمیر کیتا، خانہ کعبہ نو بنایا، بیت اللہ نو بنایا۔ جدو آدم علیہ نبی علیہ السلام نے بنا لیا تے اللہ دی بارگاہ چند کیتی، یا اللہ میں تیرا گھر بنایا تے اے منو مزدوری کی ملے گی، انعام کیے، یا اللہ تیرے گھر نو میں تعمیر کیتا ہے، انعام کیے۔ خالق کائنات نے حضرت آدم علیہ نبی علیہ السلام واسطے انعام دا اعلان فرمایا۔ سبحان اللہ بولو تے پڑھیے بھئی، اینج نہیں اونچا جا بولو سبحان اللہ، سارے ہاتھ چوکے بولو سبحان اللہ۔ کون ہے دیوانی دے غلاموں، اللہ نے اپنا گھر ملائکہ کو لو بنوایا، ملائکہ نے اللہ دا گھر خانہ کعبہ بنا لیا۔ جدو اللہ دے نبی آدم علیہ السلام دا دور آیا، فرمایا تسی بھی جا کے میرے گھر ہی تعمیر کریا۔ اللہ دے نبی آدم علیہ السلام نے رب دے گھر خانہ کعبہ دی تعمیر کی دی، عرض کی دی یا اللہ تیرا گھر بنایا میرا انعام کیے۔ اللہ فرمایا آدم علیہ السلام تو میرا گھر بنایا، میں تینوں انعام دینا ہوا، قیامت تک جیڑا بھی اولاد آدم چویا کے میرے گھر دا طواف کرے گا، میں اوتے تے راضی ہو جاواں گا۔ فرمایا جیڑا بھی تیری اولاد بھی چویا کے میرے گھر بیت اللہ دا طواف کرے گا، میں راضی ہو جاواں گا۔ عرض کیتی یا اللہ انعام دے اندر اضافہ فرما دے۔ فرمایا آدم علیہ السلام انعام ہے، جیڑا تیری اولاد وچوں آ کے بیت اللہ دا طواف کرے گا، میں اوتے تے راضی ہو جاواں گا۔ جدے واسطے حاجی ہاتھ چک کے دعا کرے گا، میں اوتے تے بھی راضی ہو جاواں گا۔ جدے واسطے حاجی
دعا کرے گا میں اودے تے بھی راضی ہاں تائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدو حاجی یا عمرہ کرنے والا حاجی یا عمرہ کر کے واپس آئے اودے کرو دعا کرایا کرو گناہاں تو انج پاک ہو کے آیا جی میں ماں دے شکم چو جنم لے کے آیا ہے انج گناہاں تو پاک ہے جی میں ماں دے شکم چو جنم لیا حضرت آدم علیہ السلام نے بھی اللہ دے گھر نو بنایا طوفان نو آیا تے او جڑا گھر اللہ دے نبی آدم علیہ السلام نے تعمیر کیتا نا آسمانہ تے اٹھا لیا گیا حضرت ابراہیم علیہ نبی علیہ السلام دا دور آیا تو اللہ فرمایا کہ تسی میرے گھر خانہ کعبہ دی تعمیر کرو عرض کی تھی یا اللہ میں کیڑی جگہ تے تعمیر کرا نشان ہی کوئی نہیں او جڑا حضرت آدم علیہ السلام نے بنایا سی طوفان نوح دے ویلے اٹھایا گیا عرض کی تھی یا اللہ ہونے تے نشان ہی نہیں میں کیڑی جگہ تے تیرا گھر بناواں ہن ویکھ اللہ نے نشان دائی کتے کولو کروائی کون ہے دیوانی دے غلاموں ابراہیم علیہ السلام دا دور آیا اللہ فرمائے ابراہیم میرے گھر خانہ کعبہ نو بنایا نے عرض کیتی یا اللہ کتھے بناواں تے نشان ہی کوئی نہیں علماء فرماتے نے اللہ کریم نے بدل دے ٹکڑے نو حکم دیتا فرمایا جنی جنی جگہ تے خانہ کعبہ ہے اونی جگہ تے جا کے سایہ کر دیتا کہ ابراہیم علیہ السلام واسطے آسانی ہو جائے بدل دے ٹکڑے نے آ کے اونی جگہ تے سایہ کیتا جیتے بیت اللہ دی جگہ ہے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے نشان لگا لیا بدل دے ٹکڑے عرض کی دیا اللہ تیرا گھر بنیا نشان دائی میں کرائی ہے میرا ہی نام کی ہے عباد قدرت آئی مکہ دے پہاڑا چی آرام کردار ایک ویلا آوے گا مکہ شہر آباد ہوے گا ایتھے میرا یار آوے گا تیرا انعام تے مزدوری ہے جو تو مکے دیاں گلیاں چ میرا یار تریا کرے گا سایہ کر کے تو میرے یار دے نال نال تریا کرے سایہ کر کے میرے یار دے نال نال بدل دے ٹکڑے نو بھی انعام دیتا جا رہا گھر اللہ دا پیا بن دے انعام بدل دے ٹکڑے نو ملیا فرمایا تیرا انعام ہے بے جدو مکے دیا گلیاں چ میرا یار چلے گا سایہ کر کے میرے یار دے نال نال چلے گا حضرت ابراہیم علیہ نبی علیہ السلام بھی اللہ دا گھر خانہ کعبہ بنایا باپ بھی نبی ہے تے پتر بھی نبی ہے اللہ دا گھر خانہ کعبہ بنا رہے ہیں تے جو خانہ کعبہ بن گیا نا انہوں پتہ منگیا کیے این کر کے ہاتھ چکے دعا منگی ربنا وبعث فیہم رسولا یا اللہ تیرا گھر بنا میں دیتے تے وسان واسطے اپنا یار بھیج دے کعبے وچ کھلو کے تے کعبے والے نو مانگ لیا اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے میرے نبی دی آمد دی دعا منگی ویلا گزرتا جا رہا وہ دور بھی آیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 35 سال کنی سارے بولو بھی کنی اچھا بولو کنی 35 سال عمر کملی والے آقا دی تے بیت اللہ شریف دے اندر ایک کھوئے قبیلے بنو جرہم والیاں او دے اندر بڑا سادو سامان سٹیا سی سونا تے چاندی دے ہرن تے کچھ بشندے پئے تے سارا سونا چاندی کٹ کے لے گئے تے کھو خالی ہو گیا تے بیت اللہ شریف کعبے دی جگہ نیوی ہے تے ارد گرد سارے پہاڑ نے جدوں بارش پیندی ہے تے پہاڑاں تو پانی سارا نیچے بیت اللہ شریف دے اندر آوندا ہے تے کھو بھی بھر جاندا ہے تے سارا بیت اللہ دیاں دیواراں نو پانی لگدا ہے تے میرے آقا دی عمر مبارک 35 سال تے 4 قبیلے مکے چ آباد نے تے سارے اکٹھے ہو کے کہن لگے ہووے نا اے پرانیاں دیواراں ایک ختم کر دئیے تے بیت اللہ شریف نو دوبارہ تعمیر کریے نمیاں دیوارہ بنائیاں جان یہ 4 قبیلے اس ویلے سارے کٹے ہو کے مشورہ کر دینے کہ بیت اللہ شریف نو بنایا جائے نمیاں دیوارہ بنائیاں جان یہ دی تعمیر دوبارہ کیتی جائے کیونکہ پہاڑا تو پانی سارا نیچے ہوندے تے دیوارہ خراب ہو گئی ہیں ان کسے دی ہمت تے جرت نہیں کون ہے جڑا پرانیاں دیوارہ نو گراوے تے نمیاں دیوارہ بناوے لیکن سارے کہنے لگے یار ان کرو یہ دی تعمیر کیتی جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 35 سال ہے انہاں کہ ان کرو قرآن دادی کرنے قبیلے بھی 4 نے تے کعبے دیاں دیواراں بھی سارے بولو 4 دیواراں تے ایک دیوار ایک قبیلے دے نام لکھ دینے ہیں جدے حصے جیڑا کام آوے گا نا آپو اپنے حصے دا کام کری جاواں گے انہاں کھرا کیتا پرچیاں ڈالیاں ایک دیوار دا کام ایک قبیلے دے حصے ایک دیوار دا کام ایک قبیلے دے حصے ایک دیوار دا کام ایک قبیلے دے حصے ایک دیوار دا کام قبیلے بنو قریش دے حصے وچ آ گیا ہن ساریاں دیواراں دے کام تے حصے وچ آ گئے اگلا دن
بنایا نا ایک کرو سادو سامان لے کے آئے کہ آ کے دیواراں گرا کے نا تے کام شروع کریے نواں بنائیے اجے کام شروع نہیں کیتا وہ جڑا کھوہ ہے نا کعبے دے اندر اس کھوہ دے وچوں ایک سپ نکلیا جڑا بیت اللہ شریف دی دیوار تے بیٹھ گیا اے سارے ڈر گئے کہنے لگے یار اے سپ تے کام کرن نہیں دیندا لگدا ہے کہ اللہ راضی نہیں اے سپ سانو کام نہیں کرن دے گا کون ہے دیوالی دے غلاموں سارے قبیلے والے جمائے ہو گئے جمائے ہو کے کہہ لگے یار ایدی کریے مقام ابراہیم دے کون چلنے پہ جا کے اللہ دی بارگاہ چ دعا کرنے یا اللہ اسی ارادہ بنایا تیرے گھر نو تعمیر کرنا ہے عرض کیتی یا اللہ دیواراں نویاں بنان دا ارادہ رکھنے اسی اللہ دی بارگاہ چ دعا منگا گے رب راضی ہو جائے گا کون ہے دیوالی دے غلاموں انہاں قبیلے والے ہاتھ چک کے دعا منگی عرض کیتی یا اللہ اسی تیرے گھر دیاں دیواراں نو نواں کرن دا ارادہ رکھنے جدوں انہاں نے ہاتھ چوکی اللہ دی بارگاہ چ دعا منگی آسماناں والوں ایک پرندہ آ رہا جڑا پرندہ آ کے سپ اٹھا کے لے گیا انہاں عید کر کے دعا مانگ کے منہ تے ہاتھ پھیر لے انہاں آ کے کام شروع کرو پرندہ رب والوں آیا سپ اٹھا کے لے گئے اللہ راضی ہو گیا اللہ بھی راضی ہے او دے گھر نو بنایا جائے سب چلا گیا انہیں سارے بیٹھے کسی دی ہمت نہیں پہ رہی کہ اتھوڑا لے کے کعبے دے قریب جائے تے جا کے دیوار تے اتھوڑا لگائے ایک نوجوان اٹھیا تے انہیں جا کے نا اتھوڑا ماریا نا کعبے دی دیوار تے ایک پتھر اکھڑیا انہیں این کر کے پتھر اٹھایا نا جدوں تے پتھر اٹھایا تے او دے ہاتھ چو پتھر چھٹیا تے جتھوں اکھڑیا سی اوتھے ہی یہ دا مطلب بول نہیں دے ہو جان کے نہیں بول دے جتھوں پتھر اکھڑیا اوتھے ہی انہاں آکھیا پہلو سپ نہیں سی بنان دیندا ہن جے سپ گیا ہے اسی کام شروع کیتا ہے تے جیڑی جا تو پتھر اکھاڑیا اوتھے جا کے پتھر لگ گیا ہے وجہ کی ہے اس سارے ڈر گئے کہ ہن کون بنائے گا یہ جدوں ڈر گئے نا تے ولید بن مغیرہ بڑا سیاںا بندہ سی اس آکھیا چلو اے پرانیاں دیواراں ختم کر دینیاں نویاں دیواراں بنان واسطے جڑا مال تے دولت جمع کیتا ہے سارے غور کرو اے مال وچ کو 2 نمبری تے نہیں یہ مال کو 2 نمبری دے اس آگے جڑا مال لے کے آؤ اکٹھا کرو تو گھراں نوں لے جاؤ اللہ دا گھر بننا ہے مال پاک لے کے آؤ وہ لے کے آؤ جڑا مال شیبے تو پاک ہوئے یہ سارے گئے تے مال بدل کے لے کے آئے تے ہن کوئی بھی کام شروع نہیں کر رہا ولید بن مغیرہ نے تھوڑا پکڑیا تے کہنے لگا چلو تسی بیٹھ جاؤ میں کام شروع کرنا کون ہے دیوالی دے غلاموں ولید بن مغیرہ کعبے دی دیوار دے کول آیا کے دیوار دیا تھوڑا ماریا کام شروع کر دیتا یہ ساری رات کام کرتا رہا جدو قبیلے والے آوے گیا کچھ بھی نہیں ہو رہا سارے اپنے حصے دا کام کری جا رہے میرے آقا بھی قبیلے بنو قریش دے نال اپنے حصے دا کام کری جا رہے بیت اللہ شریف دیاں پرانیاں دیواراں کرائیاں جا رہی یہ نویاں دیواراں بنان دا ارادہ کر لیا انہاں ساریاں پرانیاں دیواراں کرا دیتیاں ایک ایسا مقام بھی آیا انہاں دیوار دیا تھوڑا ماریا نیچوں نور دی لات نکلی ولید بن مغیرہ کہن لگا بس کر جاؤ او بنیاد آ گئی ہے جڑی رب دے نبی ابراہیم نے رکھی جڑی حضرت ابراہیم علیہ نبی علیہ السلام نے رکھی ہے یہ تو تھلے وہ بولو تو صحیح وہ شیرہ شورہ والی بھی منوں ہوندی ہے تقریر پر چلو تھوڑی دی کر لئیے تو پھر انشاءاللہ میں تواڈے ذوق دے مطابق گفتگو کرنا ادھی طرح گرامی یہ قدر انہاں کہ اے دو تھلے نہیں جانا اے او بنیاداں آ گئیاں نے جڑیاں حضرت ابراہیم علیہ السلام نے رکھیاں ہن ساریاں پرانیاں دیواراں گرا دتیاں ہن اینوں نویں سرے تو تعمیر کرنا ہے بیت اللہ شریف نو بنانا ہے انہاں کہ سادو سامان بھی چاہیے جڑا بیت اللہ شریف دی تعمیر تے کام آوے گا انہاں دناں دے اندر روم تے ایک کشتی آ رہی سی جے دے اندر بڑا سادو سامان سی تے جدے سمندر دے
करीब आई तो फ्लड आ गया तो उत्थे ही रुक गई। इन्हां मक्के दे सरदारां नूं पता लगा कि कश्ती आई है तो कश्ती च बड़ा सादो समान है, होवे ना तो सादो समान खरीद के ले आइए तो तमीरे काबा ते काम आवेगा। सारे गए ना, 4 कबीलियां दे सरदार बड़े बड़े, वलीद बिन मुगीरा भी नाले। इन्हां जाके देखा तो कश्ती दे अंदर काफ़ी ज़्यादा सादो समान है जेड़ा बैतुल्ला शरीफ की तमीर ते काम आ सकता है। इन्हां जाके सारा समान खरीद लिया कि आ भी दे दियो, आ भी दे दियो, आ भी दे दियो। कल्ला समान ही नहीं खरीदिया, समान दे नाल नाल उन्हां कोल एक बंदा भी काम दा समान भी है ते एक बंदा भी। उस सीरत निगार ते तारीख वाले उस बंदे का नाम लिखे बाकूम। इन आखे यारो बंदा भी नाल ही ले लो, मिस्त्री के चल भी बैतुल्ला शरीफ नूं बनाना तू साडे नाल। इन्हां समान भी ले लिया तो बंदा भी नाल ले लिया, लैके ना खाना काबा दे कोल आए, आके सारा समान रखे ना। तो हुण गलबात शुरू हो गई तो कह लगे यार जे ते पहला समान जेड़ा लाया है, पहलियां बुनियादां जेड़ियां है ने उत्थे करके बुनियादां रखिए तो समान काफ़ी है। जे सारा समान लाना है तो इनू मजीद वधाना पवेगा। चंद बंदे बह के मशवरा कर लगे, कह लगे बुनियादां ते बुनियादां रखो, जे समान वध गया ना एक पासे काबा बना दियो, नाल हतीमे काबा बना दियो। इधर काबा बनाओ ते नाल हतीमे काबा, हतीमे काबा भी बनाई जा रही। कौन है वाली दे गुलामों हुन सारा काम किया जा रहा। बैतुल्ला शरीफ दी दीवारां बुलंद होईयां ना ते जदों दीवार ओथे तक आई ना जिते हजरे असवद रखना है, 4 कबीले आपस में रौला पा बैठे। कह लगे जी एक कबीले वाले कह लगे असी रखांगे, दूजे कह लगे असी रखांगे, तीजे कह लगे असी रखांगे। ये सारे कबीले वाले ना आपस में झगड़ा पे कर देन, कह लगे जी असी पत्थर रखना है, असी पत्थर रखना है, असी पत्थर रखना है। तो वलीद बिन मुगीरा बड़ा सियाना सी, कह लगा लड़ो नाम इन करो, अज दी रात ना सारे हरमे काबा च गुजारने आ। सुबह फजरी वेले जेड़ा बंदा काबे दे मेन गेट चों आवेगा वो बंदा फैसला करेगा हजरे असवद दा पत्थर किन्ने रखना है। सारे बह जाओ, लड़ना झगड़ना इत्थे बह जाओ, सारी रात काबे गुजारने आ। ते जेड़ा बंदा सुबह काबे ते मेन गेट चो आवेगा वो फैसला करेगा कि हजरे असवद दा पत्थर ओदी जगह ते कौन रखेगा। कबीले 4 ने सारे झगड़ा कर देन कि असी लाना है, असी लाना है। ते वलीद बिन मुगीरा कह लगा झगड़ना, इत्थे बह जाने आ, फैसला सुबह होवेगा। जेड़ा काबे ते मेन गेट चो सरगी वेले आवेगा ना वो फैसला करेगा कि ये हजरे असवद दा पत्थर कौन अपनी जगह ते लावेगा। चारे कबीलियां दे लोग सारी रात गुजर गई, हरमे काबा दे अंदर बैठ के इंतजार किया जा रहा। सुबह कौन आवेगा जड़ा आके फैसला करेगा। जुमला सुनोगे तड़प जाओगे, सारी रात ना हरमे काबा दे अंदर गुजार दी। सुबह सरगी दा वेला होया, काबे दे मेन गेट चो एक जवान आ रहे, उम्र 35 साल है, आमीना दा लाल। कौन है दे वाली काबे दे मेन गेट चो यार। वलीद बिन मुगीरा कह लगा कमली वाले फैसला कर देंगे पत्थर किन्ने रखना है। मेरे आका चल के करीब है, कौन है दे वाली फरमाया काम क्यों रोके आने। अर्द कीती कमली वाले आ, 4 कबीले वाले पे लड़दे ने, हजरे असवद दा पत्थर असी रखना है। सोने जरा फैसला करे जे पत्थर किन्ने रखना है। तेरे ते मेरे नबी ने अपनी चादर मुबारक नो इंज करके बिछा दिता। मेरे आका ने पत्थर चुक के अपनी चादर पे रखिया। मेरे आका ने फरमाया कबीले भी 4 ने, चादर दे कोने भी 4 ने। मेरे आका ने फरमाया हर कबीले का एक एक सरदार आ जाए, एक एक चादर का कोना पकड़ के पत्थर करीब ले जाओ। इन्हां चादर का कोना पकड़िया, पत्थर लेके बैतुल्ला दी दीवार दे करीब इन्हां करीब आके फिर रौला पा लिया पत्थर चुक के कौन रखेगा। वलीद बिन मुगीरा के लगा सारे चुप कर जाओ, जिन्हें चुक के चादर ते रखिए चुक के बैतुल्ला दी दीवार ते भी कमली वाले आप ही रख ले।
بیت اللہ شریف دی دیوار تے بھی کون رکھے گا؟ کملی والے آقا میرے نبی نے اے ید اللہ والے ہتھاں دے نال نہ حجر اسود نو چکیا تے چک کے نہ خانہ کعبہ دی دیوار دے اندر لگایا. یہ تعمیر میرے نبی بھی بیت اللہ دی کیتی ہے. پر ایک گل یاد رکھو چونکہ اسی سنی ہاں ساڈا عقیدہ تے ایمان ہے وے کملی والے مکے چ رہن تے مکہ افضل ہے. میرے نبی مدینے جانتے مدینہ افضل ہے. سرکار مکے رہن تے مکہ مدینے جانتے مدینہ افضل. اگر مکے نو شان ملی تے کملی والے دی وجہ تو مدینہ پاک نو مقام ملیا تے میرے نبی دی وجہ تو ملیا. سرکار مکے وچ رہن تے مکہ افضل. سرکار مدینے جانتے مدینہ افضل.